کاش میں رب دے رسول دا رستہ اپنا لیندہ. ہن رب دے رسول دا رستہ کے رہے تے ہن اپاں سورہ یاسین تو پوچھ لیندے ہاں. غالباً 22واں سپارہ شروع ہو رہا ہے تے قرآن کہندا ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. اے محبوب تو سدھے راستے تے ہے. محبوب تیرا راستہ صراط مستقیم ہے. پھر طالب علم قرآن لے کے باوضو بیٹھا ہے میرا محبوب علی وال جائے تے صراط مستقیم. سینی سبحان اللہ اچھی بن دیئے. میرا محبوب برات لے کے عمر وال جائے تے صراط مستقیم. میرا محبوب برات لے کے ابو بکر وال جائے تے صراط مستقیم. جے میرا محبوب برات لے کے معاویہ وال جائے تے صراط مستقیم. علی صراط مستقیم علی صراط مستقیم. جے صراط مستقیم تے آنے پھر اونا راواں تے آجا جنہ راواں تے میرا محبوب ٹردا نظر آندا ہے. اونا راواں تے آجا جنہ راواں تے آمنہ دا در یتیم نظر آندا ہے. علی صراط مستقیم. پھر تینوں شرمندگی نہیں ہوئے گی. تو اتھے بھی سرخرو ہو جائیں گا اتھے بھی سرخرو ہو جائیں گا. اگے قرآن کے